ٹپ ٹپ دل دھڑکائے، وے سانبھیا نہ جائے، وے میں اڈنی آں اڈن کھٹولے تے۔ تیرے نال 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 وے میں رہنا، میں تیرے ہان دی، میں تیرے ہان دی، دنیا جان دی، توں ای میرا گہنا۔ تیرا پیار عبادت میری اے وے، تیرا پیار عبادت میری اے۔ یوسف خان لورز فیڈریشن تے ویکلی جہانِ فن ولوں پاکستان فلم انڈسٹری دے مشہور اداکار یوسف خان دی برسی دے موقع تے اک تقریب منعقد کیتی گئی، جیہدے وچ فلمی صنعت دے نال منسلک وڈے وڈے ناواں نے شرکت کیتی تے یوسف خان ہوراں دی زندگی دے مختلف پہلوآں تے روشنی پائی۔ میرے سامنے ان کی یادیں آ جاتی ہیں، ان کی باتیں آ جاتی ہیں، ان کی آواز آ جاتی ہے۔ یہ بڑا مشکل ہو جاتا ہے ان کے بارے میں بولنا۔ جو لوگ انہیں جانتے ہیں، انہیں اچھی طرح معلوم ہے کہ خان صاحب کا جو مرکز تھا گفتگو کا، جو محور تھا، وہ اللہ اور اللہ کے رسول کی، وہ توحید ہی بیان کرتے رہتے تھے۔ یوسف خان صاحب وہ کریکٹر تھے جنہوں نے مجھے رشتوں کا احترام سکھایا اور یہ بتایا کہ زندگی میں ہمیشہ رشتوں کا، اور آج وہ لوگ نہیں ہیں جو رشتوں کا احترام کرتے ہیں۔ وہ اپنی بات پہ جب قائم رہتے تھے اور اس میں منواتے بھی تھے، اور اس کے بعد موڈی بھی تھے، اپنے موڈ سے کام کرتے تھے۔ تقریب وچ نامور پاکستانی کرکٹر مشتاق احمد ہوراں نے وی شرکت کیتی تے زندگی وچ مذہب دی اہمیت بارے دسیا۔ یہ تو اللہ کا نظام ہے، جس کی کایا پلٹ دے، جس کو چاہے۔ ماں بھی اس بچے کو دودھ پلاتی ہے جو بچہ رونا شروع ہو جائے۔ ہم کبھی روئے نہیں اللہ کے سامنے۔ ہم دنیا والوں کے سامنے روتے ہیں، دنیا والوں کے سامنے اپنی جھولی کو لے کے کھڑے ہوتے ہیں۔ وہ اللہ کیسی غیرت ہے، اس کو بھی غیرت آتی ہے کہ میں بنانے والا خالق اور مالک تیرا میں ہوں، توں کیہدے در تے جانا پیا ایں؟ اوہ تے آپ میرا محتاج ہے، جیہدے در تے توں جا رہیا۔ ایس تقریب وچ آن والیاں نے اپنے اپنے لفظاں وچ اداکار یوسف خان دی فلمی تے ذاتی زندگی دے خوبصورت پہلو سامنے لیاندے۔ ایہہ محفل سجائی اے اوہناں دی عقیدت واسطے، اوہناں دے دعا واسطے، اور بڑے اچھے اوہ ایکٹر سن، اچھے انسان سن، اور اللہ پاک اوہناں نوں اپنی رحمت وچ جگہ عطا فرمائے۔ یوسف خان صاحب نے خود وی پروڈیوس کیتیاں فلماں، اور مینوں فخر حاصل ہے کہ میں اوہناں دی اک فلم the director وی ساں، میں اوہناں دا پسندیدہ ڈائریکٹر ساں۔ تے میرے واسطے بڑی اعزاز دی گل ہے۔ بے پناہ صلاحیتاں دے مالک۔ میں بطور ڈائریکٹر، میں اوہناں توں اچھا کسے نوں ایکٹر نہیں منیا۔ اج اسیں اوہناں دی برسی تے آئے آں، سارے اکٹھے ہوئے آں اور صرف دعا ای کر سکنے آں اوہناں لئی کہ وی اللہ تعالیٰ اوہناں نوں جنت چ اعلیٰ مقام عطا فرمائے۔ اداکار یوسف خان لئی دعائے مغفرت تے اوہناں دے فن نوں سلامی پیش کرن لئی منعقد کیتی جان والی ایس تقریب دی انتظامیہ نوں چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے وی مبارکباد پیش کیتی۔ جیہڑیاں قوماں اپنے وڈیاں نوں فراموش کر دیندیاں نیں، کدی ترقی نہیں کر سکدیاں۔ لہٰذا اج دی تقریب اس گل دا اعلان وی اے کہ اس انڈسٹری وچ کجھ لوک ایسے موجود نیں جیہڑے اپنے وڈیاں نوں یاد رکھدے۔ اور اج دی تقریب یقیناً اک کامیاب تقریب اے۔ میں بہت شکریہ تقریب دے منتظمین نوں اک واری فیر مبارکباد۔ یوسف خان لورز فیڈریشن دے چیئرمین تے سینئر اداکار اچھی خان نے یوسف خان ہوراں نال اپنی رفاقت بارے دسیا۔ میرے 22 سال یوسف خان صاحب نے، he loved me, he called me a son, بس میں اوہناں دے مسئلے چ تہانوں کی دساں، اوہناں نے بہت پیار دتا مینوں، اوہناں نے اپنا پتر بنایا سی۔ بے شمار پاکستانی فلماں دے رائٹر اشفاق کاظمی ہوری یوسف خان نال گزرے ویلے نوں انج یاد کردے نیں۔ بڑے سنجیدہ کم دے معاملے چ اور انسان دوست وی، اور بڑی یعنی اعلیٰ اور عظمیٰ قسم دی شخصیت سی، جیہنوں دوبارہ ملنا مشکل اے۔ اوہ اپنے وقت دا اک باب سی، اک جیہدے بغیر فلم انڈسٹری ادھوری اے۔ یوسف خان نوں یاد کرن لئی منعقد ہون والی ایس تقریب وچ چھوٹے اداکاراں توں لے کے وڈے اداکاراں تے فلم ٹیکنیشناں دا وڈی تعداد وچ جمع ہونا دسدا اے کہ یوسف خان صرف بہت وڈے اداکار ای نہیں، بلکہ بہت وڈے انسان وی سن۔ آکھن والے آکھدے نیں کہ جدوں تک پاکستان وچ فلم انڈسٹری باقی رہوے گی، اودوں تک یوسف خان دا ناں وی زندہ رہوے گا۔ کیمرہ مین حافظ عمر دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ تیرا پیار۔